ایہہ 14 فروری نوں جیہڑا اک دن منایا جاندا ویلنٹائن دے ناں توں کہ لڑکا لڑکی اک دوسرے نوں پھل دے کے اظہار محبت کردے نیں کہ ہم ایک دوسرے سے محبت کرتے ہیں۔ اگر تسی ایہہ سمجھدے ہو نا کہ پھل دے کے اظہار محبت ہوندا ہے تے اپنی ماں دے نال کرو، اوہدے نال ودھ تہاڈے نال کیہنے محبت کیتی ہوئے گی؟ تہانوں عورت نہیں لبھی اظہار محبت کرن واسطے؟ تے میں اوہناں لڑکیاں نال وی مخاطب ہاں جیہڑے پیسے کمان واسطے گھروں باہر قدم رکھدیاں نیں۔ گھروں باہر قدم کڈھدیاں وقت تہانوں کدی وی اپنے پیو دی یاد نہیں آئی؟ اپنے پیو دی عزت دا تہانوں کدی وی خیال نہیں آیا؟ اوہ جیہڑا بھرا معاشرے وچ سر چک کے زندگی گزارن ڈیا، تہانوں اوہدی عزت دا کدی وی خیال نہیں آیا؟ اوہناں تے کی بیتے گی، اوہناں تے کی گزرے گی جدوں معاشرے وچ ایہہ گل پھیلے گی کہ ایہدی بھین کسے دا پھل لے کے گھر آئی اے۔ تسی 100 روپے دے پھل پچھے اپنے ماں پیو دی عزت نوں پیراں وچ رول دیندیاں ہو۔ تے میں اوہناں لڑکیاں نال وی مخاطب ہاں، تہاڈی بھین ول کوئی گندی نظر نال ویکھے نا، تسی کہندے ہو میں تیری اکھ کڈھ لواں گا، جدوں تسی کسے دی بھین ول گندی نظر نال ویکھدے ہو۔ اینج اگر تسی کسے دی بھین نوں پھل دیوو گے نا، تے اوہ پھل پرت کے تہاڈے گھر وی آ سکدا جے۔ اس واسطے دوبارہ میں ایہی گل کہاں گا، اگر تسی ایہی سمجھدے ہو نا کہ پھل دے کے اظہار محبت ہوندا ہے، تاں اظہار محبت اپنی ماں دے نال کرو۔